قبول فرمانا دوسرا اللہ دا رب دیدار فرمائے گا اور میں قدیس پیش کرنے لگا ہوں دو بندے نبی دی بارگاہ چاہے جنو ابو حریرہ رویت کر دینے دو بندے نبی دی بارگاہ چاہے اسلامی کٹھا قبول کیتا ہوں نبی کل کلمہ پڑی آئے قرآن نبی کل پڑی آؤ اسلام نبی کلو سکھے آؤ نبی دے چرے دی زیارت کر دینے سنیو غور فرمایا جائے ایک جڑا بھائی ہے اوچھ جہاد اندر بھی جان لائے روزے بھی رکھ دائے جہادت بھی جان لائے حتیٰ کہ جہاد کر دیاں او بندہ شہید ہو گیا ایک سال گزر گیا ہے او جڑا دوسرا بھائی ہے او بھی دنیا تو چلا گیا پہلا شہید ہویا دوسرا شہید نہیں ہویا اپنی تبھی موت دنیا تو گیا ہے حضرت طلحہ نبی دے صحابی نے خواب ویکھیا او نا دوواں نو ویکھیا اے جڑا سال بعد دنیا تو جان والا اے او جنت چ چلا گیا اے جڑا دوسرا اے او وی نال یعنی اس تو اگے جڑا اے او جڑا سال بعد زندہ رہن والا دنیا تو گیا اے او جنت چ اگے وے صحابی رسول عرض کر دے نے یا رسول اللہ شہید دا تے مقام بڑائے چاہی دا شہید نو اگے سی اے جنت وچ جڑا بعد سال رہیا اے شہید وی نہیں ہویا اے جنت وچ اگے طلحہ کس بات تے تعجب پیا کرنا اے کس بات تے سوچدا پیا اے پر میں جڑا جان والا پہلے وے اوندے جان تو بعد او سال زندہ نہیں رہیا جی سونیا زندہ رہیا ہے پر میں اس نے اپنی زندگی وچ رمضان پایا ہے رمضان پایا ہے عرض کر دے سونیا پایا ہے پر میں رمضان وچ اس قرآن پڑھیا ہے جی سونیا پڑھیا ہے پر میں رمضان وچ نماز تراوی پڑھی ہے جی سونیا پڑھی ہے پر میں کس بات تے تعجب پیا کرنا ہے جڑا رمضان نو پا لوے اللہ شہید نالو زیادہ مقام عطا کر دینا ہے سبحان اللہ اس نے رمضان نو نہیں پایا تے کڈے خوش نصیب ہو او جڑے رمضان نو پا لیں جڑے تائیں اسیاں نیاں دن لمگینے تے نا سال تے مکڑی کل ماشاءاللہ آؤ کل قیامت والے دن تہاڈی بخشش دا سبب بن جان گئے مل کے کہہ لو نا تین نام گینے تے نا سال تے مکڑی نا دن نام گینے تے نا سال تے مکڑی کل حشر دے دن آمنا تیرے لال تے تیرے لال تے تیرے لال تے مکڑی تیرے لال تے مکڑی نہ دن نہ مگینے تے نہ سال تے مکڑی کل حشر دے دن آمنا تیرے لال تے مکڑی کل حشر دے دن آمنا اسی روزے بھی رکھنے آؤ قرآن بھی پڑھنے آؤ پر ضمانت نہیں پتہ نہیں قبول بھی ہونے یا نہیں ہونے اسی تے آکھاں گے کل حشر دے دن آمنا تیرے لال تے مکڑی
گل حشر دے دینے آ